بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج آپ کے لیے ایک نہایت ہی خوبصورت سلسلہ اہل ذوق کے لیے یہ سلسلہ ہم شروع کر رہے ہیں پنجابی میں، جسے سی حرفی کہتے ہیں۔ تو سلسلہ وار ہم یہ آپ کی خدمت میں پیش کریں گے پنجابی اشعار سی حرفی خوبصورت انداز اور بڑے سوز کے ساتھ۔ تو اہل ذوق ضرور سماعت فرمائیں۔ شکریہ۔ الف اللہ دی رمز انوکھی، عقلاں نال نہ ملدا، عقلاں والا مرد بیچارا نا محرم منزل دا، اللہ نیڑے ہوندا اے جد سجدہ ہووے دل دا، واصف یار اللہ نو لبنا کم نہیں عاقل دا، بے بازار وکاندا یوسف آپے مالک گھر دا، ویکھن والے ویکھ نہ سکدے یوسف دل بردا، قدرت خدا دی مصر لیائی آیا ڈگدا رلدا، واصف یار میں اس دے صدقے جو بردے دا بردا، پے پردیسی کد تک رہنا آخر دیس سدھانا، اے دنیا دن چار دا میلا، اج آوے کل جانا، بابل دا گھر ریت دا کوٹھا تیرا دور ٹھکانا، واصف یار ہنیریوں نکلے جو مٹی چودانا، تے تارے روندے چن نہ ملیا، تارے بازی ہارے، ملیا چن تے لک لک جاندے، تارے شرما مارے، یار دا جلوہ لبدے لبدے سو گئے کئی بیچارے، واصف یار جگا کے ملدا او ڈوبے او تارے، اوئی ڈوبے اوئی تارے، ٹے ٹردیاں ٹردیاں امر وہائی، اجے وی یار نہ ملیا، ٹے ٹردیاں ٹردیاں عمر وہائی، اجے وی یار نہ ملیا، دل بر ملدا تاں کچھ کھلدا، دل دا پھل نہ کھلیا، شاہ رگ دے وچ یار دا ڈیرا، جگ بھولا کیوں بھولیا، شاہ رگ دے وچ یار دا ڈیرا،
जग भोला क्यों भुलिया। वासिफ यार दी जुल्फ दा कुंडल मुर्शद बाज न खुलिया।